اور لگیا نہ بہا جانتا ہے آکھو چا محبت نہ سبحان اللہ محرم الحرام دا مہینہ ہے یہ 5 میرے دی حاضری شان حسین میں پڑھساں اگر الفاظ اچھے لگے تو والدہ دا تو اڈیم دا حق بن دے شہر لکھیں دے درد ڈھیر ہیں تو چین ایک ہے درد ڈھیر ہیں تو چین ایک ہے آسمان ساتے ہیں نالین ایک ہے خدا دی ساری خدای دے اندر یزید ڈھیرن حسین ایک ہے محبت نہ لاکھتا سبحان اللہ خدا دی ساری خدای دے اندر یزید ڈھیرن حسین ایک ہے پیار دا پہلا راز حسین ہے پیار دا پہلا راز حسین ہے حق سچ دی آواز حسین ہے دل دی دھڑکن بولی حاضر عشق دی اصل نماز حسین ہے عشق دی اصل نماز حسین ہے علی دلال نبی دا خون ہے اکھیر زہرہ دا پیندہ رہ گئے محبت نہ رکھنا سبحان اللہ علی دلال نبی دا خون ہے اکھیر زہرہ دا پیندہ رہ گئے اے لوری ہوران تو لے کے سمدے فرشتیاں تو جھٹوئندہ رہ گئے نادان شاکر اجنوی پچھ دین حسین کون ہے حسین کیا ہے حسین اللہ دا او کلام ہے جو نیزیاں تے پڑھیندہ رہ گئے محبت نہ رکھو سارے سبحان اللہ حسین اللہ دا او کلام ہے جو نیزیاں تے پڑھیندہ رہ گئے جو نیزیاں تے پڑھیندہ رہ گئے افضل ہے کل جہاں سے گھرانہ حسین کا نبیوں کا تاجدار ہے نانا حسین کا ایک پل کی تھی بس حکومت یزید کی صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا ہے صدیاں حسین کی ہیں زمانہ حسین کا درود پاک پاڑ گنو تو میں کسی دے درو اشار پیش کروں اللہم صلی علی سیدنا ومولانا محمد وعلى آل سیدنا ومولانا محمد وبارک وسلم صلی اللہ علیہ ہاں ساری محنت حسین دیئے اے ساری محنت حسین دیئے جیڑا تو کلمہ پڑھ دے اے ساری محنت حسین دیئے اے ساری برکت حسین دیئے جگ دنیا تے منصب آلہ سہن پیر شبیر اکبر ورگا گھوٹ کو ہایا نان دی تصویر اکبر ورگا گھوٹ کو ہایا نان دی تصویر نیزتے جو تلاوت اے تلاوت حسین دیئے اے تلاوت حسین دیئے اے ساری برکت حسین دیئے اے ساری محنت حسین دیئے ظالم آکھیا سید من جان ہر شے پہ شکر احسان آکھیا سید حق دی خاطر سر سجدے کٹوے سان آکھیا سید حق دی خاطر سر سجدے کٹوے سان تھئیے یزید تے اج تے اعلانت حسین دیئے اعلانت حسین دیئے ساری برکت حسین دیئے ساری محنت حسین دیئے جیڑا تو کلمہ پڑھ دے اے ساری محنت حسین دیئے اے ساری محنت حسین دیئے
دستار چکئی جے صبران دی ہر لب تے یاد حسین محبت نہ لاکھ سبحان اللہ دستار چکئی جے صبران دی ہر لب تے یاد حسین اسلام دی کیتی کربل وچ انمول امداد حسین اسلام دی کیتی کربل وچ انمول امداد حسین ہر مومن کو ہر مسجد کو یا کر آباد حسین ہے مظہر آج تئی سجدے وچ او زندہ باد حسین ہے مظہر آج تئی سجدے وچ او زندہ باد حسین تمہیں ہونا بیان واسطے دعوت دینا پیر طریقت رابع اشتریت حضرت علامہ مولانا پیر سید ارشاد حسین شاہ سے بخاری اپنے مہمان تسا حضور دے عاشق آلا حضور دے غلام آلا نعرہ سنا دے استقبال کرو نعرہ تکبیر آواز گھٹے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ شان مصطفیٰ شان حسین زندہ الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اجمل الاجملین واکمل الاکملین وعلا الطیبین وأصحابه الطاهرين وعلى علماء ملته وأهل سنته وجميع أمته أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولو أنهم إذ ظلموا أنفسهم فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما قال الله تبارك وتعالى في مقام آخر لا أقسم بهذا البلد وأنت حل بهذا البلد ووالد وما ولد قال الله تبارك وتعالى في شان حبيبه ونبيه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي
या अय्युहल्लज़ीना आमनू सल्लु अलैहि वसल्लिमू तस्लीमा। मोहब्बत दे नाल दरूद पाक। अल्लाहुम्मा सल्लि अला सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व अला आलि सय्यिदिना व अस्हाबि सय्यिदिना व औलादि सय्यिदिना व अज़वाजि सय्यिदिना व मौलाना मुहम्मदिन व बारिक व सल्लिम व सल्लि अलैहि। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यिदी या रसूल अल्लाह। सारे मिलते पढ़ो जा। अस्सलातु वस्सलामु अलैका या सय्यिदी या हबीब अल्लाह। जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का खजाना मिला है। जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का खजाना मिला है। भला बाग जन्नत को वो क्या करेगा, मदीने में जिसको ठिकाना मिला है। जे कुछ समझ आनी पई होवे उहे अल्लाह जेड़ी रो बरादरी रोही तो दूर दूर तो तशरीफ घेने अपने सज्जन दे कोल कि अज राही मुल्क मदीना पे थी ने सफरे मदीना एक कदम अगू ते भी थी आ तवज्जो ही मेरे आले पासे। आप मदीने आले जा गाली सुन सुन करे सु शायद अपनी मंजूरी भी थी पवे अगू ते थी वो मेरे तमाम दोस्त अहबाब अल्लाह तको सलामत रखे। जिसे मिल गया कमली वाले का दामन, उसे दो जहां का खजाना मिला है। भला बाग जन्नत को वो क्या करेगा, मदीने में जिसको ठिकाना मिला है। किसी को जमाने की दौलत मिली है, किसी को जहां की हुकूमत मिली है। मैं अपने मुकद्दर पे कुर्बान जाऊं, मुझे यार का आस्ताना मिला है। मैं अपने मुकद्दर पे कुर्बान जाऊं, मैं अपने भाई बिशारत साहब मैं अपने मुकद्दर पे कुर्बान जाऊं, मुझे यार का आस्ताना मिला है। मैं अपने मुकद्दर पे कुर्बान जाऊं। किसी को जमाने की दौलत मिली है, किसी को जहां की हुकूमत मिली है। मैं अपने मुकद्दर पे कुर्बान जाऊं, मुझे यार का आस्ताना मिला है। अल्लाह अल्लाह लजपाल नबी दे गुलामो, अल्लाह सोने दी हमद, आका करीम अलैहि तहियत व तस्लीम दी बारगाह दे अंदर दरूद व सलाम दे गजरे, दरूद व सलाम दे तोहफे, दरूद व सलाम दे हार। दुआ करो अल्लाह अज दी ये महफिल अपनी बारगाह च कबूल फरमावे। अज आप मदीने वाले ने गाली करने किने गाली करने मदीने वाले ने, ये मुसाफिरी मदीने दा ते आप भी मदीने वाले जे को मदीने वाले नाल इश्क मुहब्बत उहो अलावे सुभान अल्लाह। अल्लाहु अकबर लजपाल नबी दे गुलामो, इश्क ही है मुहब्बत ही है। आको हुजूर दी मोहब्बत दे बगैर ता ईमान ही कामिल कहे नहीं। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाया ला युमिनु अहदुकुम हत्ता अकूना अहब्बा इलैहि मिन वालिदिही व वलदिही वन्नासि अजमाइन। फरमाया लोगो तुहाडे जो कोई भी उन वक्त तक कामिल ईमान नहीं थी सकदा जे तई अपनी जात कनू, अपने प्यो मां कनू, अपनी औलाद कनू, अपनी जायदाद कनू सब तो वध में को प्यारा न समझे। सब तो वध के मोहम्मद है। मोहम्मद की मोहब्बत दीन हक की शर्त अव्वल है। हो अगर इसमें कुछ खामी तो ईमान मुकम्मल है। मोहम्मद है जान से प्यारा
محمد ہے جان سے پیارا، زنو فرزند مال اولاد سے پیارا، زنو فرزند مال اولاد سے پیارا۔ محمد کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ حاجی بشارت صاحب تسا مبارک دے مستحق ہے وے، مدینے آپیں کوئی نہیں ویندا جے تھی مدینے والا نہ سدے، جے تھی مدینے والا، جڑے مدینے دے والی ان مدینے دے مالک ان مدینے دے آقا ہن، جے تھی آپ منظوری نہ دے ون، جسے چاہا در پہ بلا لیا، جسے چاہا اپنا بنا لیا، یہ بڑے کرم کے ہے فیصلے، یہ بڑے نصیب کی بات ہے۔ وڈے وڈے دولت مند، وڈے وڈے امیر، وڈے وڈے بینک بیلنس والے ارباں کھرباں پتی سکدے مر گن، سکدے مر گن، آدن جے قسمت دے وچ پھیر کہنی تا پند مدینے دا ڈھیر کہنی، آپ ونجو تا ونج نہیں سکدے، سہی صداویں تا دیر کہنی۔ کدہیں اے بھی سنے ہوئے جو آکھنا دا نہیں چاہندا، وڈے وڈے دولت مند، وڈے وڈے امیر سکدے مر ونجن، نبی سہی دا روزہ نصیب نہیں تھیندا۔ کئی ہن جڑے غریب غربا تازیہ لے مزدوری کرن والے، خواجہ صاحب کو پوچھ جو آقا دی محبت کتنی ہے، اے روہی دے یہ جڑے یار اے بیٹھے وے آپ فرمین اتھا میں مٹھڑی نت جان بل، اور دل ٹھرے دوال میں پڑھا جا۔ خواجہ صاحب رحمت اللہ تعالی علیہ روہی دا گھوٹ فرمے دے اتھا میں مٹھڑی نت جان سہی خوش وسدا وچ ملک عرب، مٹھڑی توڑے تھکڑے تھوڑے کھاندڑی ہاں۔ حضرت عبد الرحمن جامی رحمت اللہ تعالی علیہ تیاری فرمائیے، جو میں ونیا نبی سید روزے دی زیارت کر رہا ہوں، عشق دے بامبھڑ جو بالی آندہ محبت دے اندر اتنا مستغرق ہا، میرے آقا گورنر مدینہ کو خواب دے اندر زیارت فرمائی، آقا فرمایا وہ گورنر مدینہ وانی کو روک، ایک قافلے دے وچ بیان دے پہرے لا دے، اے باروں اپنی پولیس کڑی کر دے، چیکنگ شروع کر دے، جیندہ نا عبد الرحمن جامی ہوئے واپس والا چھڑا ہے، واپس والا چھڑا ہے۔ ان عشق دے اندر محبت دے اندر بھی کمی کہے نہیں، جلے آپ بارڈر دے گنتے اگو چیکنگ پہ تھی دیئے نا پیا دے دن عبد الرحمن جامی تیرا شناختی کارڈ چیک کی تینے لکھے نے، وہ تو عبد الرحمن نہیں تیرا داخلہ کہے نہیں، ہاڑ نکل گئی ہے جوان دی آدھے اتھا میں مٹھڑی نت جان بلب وسدا وچ ملک عرب، توڑے تھکڑے تھوڑے کھاندڑی ہاں، تیرے نام تو مفت وکاندڑی ہاں، تیرے باندیاں دی میں باندڑی ہاں، تیرے درد کتیاں نا اتھا میں مٹھڑی نت جان بلب۔ والجوان ویس وٹے جا آدھے چلو ایتا ہون ظاہر تھی گیا دے پتہ چل گے، آنکھوں ہی میں آجڑی دی شکل وٹائیے سے چرواہا بڑھتے بکریاں چھیڑی ودے تے منہ مدینے دو روخ مدینے دو سکہ مدینے جا لئی ودے آدھے یار چلو بکریاں چرے اللہ اکبر۔ اے وال جلے گن میرے آقا نے گورنر مدینہ کو خواب دے اندر فرمائے وانج ویس وٹائی ہم دے، ویس وٹائی ہم دے،
ایویں آجڑی دی شکل اختیار فرمائی اندئی وانی کوئی میں ہی شکل دے اندر ہی روپ دے اندر تلاش چا کر جڑا ہی نا دائی کو واپس بھیج دے جوان جلے وال گرفتار تھے وال واپس کر دیتا گئے رو رو تے جوان مدینے والے پاسے منہ کرتے آدے یا رسول اللہ میں ضرور گناہگار ضرور ہوں سیاہکار ضرور ہوں بدکار ضرور ہوں مگر قرآن پیا فرمے دے وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جلے تسا اپنے جانا دے ہوتے ظلم کر باو زیادتی کر باو ولی میں کرو اللہ فرمائے تسا مدینے آلے پاسے آونیو سوروز رسول دی آونیو تسا میرے محبوب دے در تے آونیو جاؤ کا محبوبات دے در تے آونیو میں تا گناہ گارا سیاہ کارا کریمہ کرم نوازی فرماؤ چاہو خواب دے اندر اللہ اکبر وال زیارت تھئی جامعہ جڑے بابن عشق دے تو بالیانی جڑی محبت دے اندر تو گرفتار تھیانے اگر ہی محبت دے نال مدینے آئیو میں کو کبر جھوٹ تھی دے آکو محبت اپنی جگہ دے عشق اپنی جگہ تے اے آپے نہیں بلکہ کنیکشن ہوں دے محبت والا عشق والا محبت والے لوگ عشق والے لوگ آقا دی غلامی دے اندر محبت دے اندر ایک کنیکشن ہے دل دا کنیکشن ہے قلب دا اے جلے دل دے اندر محبت پیدا تھی دیئے والدل کو دل نال سلام اللہ اکبر مدینہ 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 میرے آقا علیہ السلام جلے مدینہ طیبہ ہجرت کر کے تشریف گن گن آپ دی آمد تو پہلے ایکو یسرب آکھے نہان کیا آکھے نہان یسرب صحابہ کرام جو آئے جسم دے ہوتے پھوڑے نکل پہ بخار آ گیا شدید علالت دے اندر صدیق اکبر بھی بیمار ہے حضرت بلال بھی بیمار ہے حضرت عمار بھی یہ بیماری دی اندر مبتلا ہیں تے مو مکے والے پاسے کر دیا دن اللہ سیاؤں مہربانی فرما میں آجی میں مکے دے اندر رحمتہن ہوئے اتھا ہی نازل فرما میں آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم کو پتہ چلے آپ تشریف گن گن دے دعا منگیے اے میرا کریم ربا اللہم حبب الینا المدینہ کا حبنا مکہ اے اللہ جی میں ساکو مکہ پیارا ہی جی میں مدینہ ہی پیارا فرما مدینہ ہی پیارا فرما دے میں مدینہ بھی پیارا فرما دے میں مدینہ بھی کا حبنا مکہ جی میں مکہ محبوب ہے میں مدینہ ہی محبوب بڑھا دے او اشتا اے میرا رب کریمہ جتنی مکہ دی محبت ہے مدینہ دی ڈوری نصیب فرما اللہم بارک لنا فی المدینہ اے اللہ مدینے دے اندر ساکو برکتہ نصیب فرما اللہم بارک لنا فی مدنا اللہ سادے مد جی برکت وفی سائنا سادے سائی جی برکت عطا فرما اللہم بارک لنا فی سحینا اللہ سادی سیحات جی بھی برکتہ فرما آقا کریم فرمائے او میرے صحابہ آج تو بعد یسرب نہیں اے مدینہ طیبہ ہے غبار المدینہ تے شفاء لکل دا فرمائے آج تو بعد مدینہ دی مٹی بھی شفاء ہے سبحان اللہ آج تو بعد مدینہ دی مٹی بھی شفا مدینے دی آب و ہوا بھی شفا مدینے دی فضا بھی شفا مدینے دا پانی بھی شفا مدینے دا پنڈو بھی شفا بولو دا صحیح اللہ سیاں اللہم انکا اخرجتنی
اے اللہ تے میں کو ہجرت دا حکم دیتے اون شہر دے وچوں جڑا میں کو محبوب ہا اسکنی فی احبکا الیکا اے اللہ ہن میں کو اون شہر دے اندر ٹھکانہ دے جڑا تے کو محبوب مکہ نبی دا محبوب ہے تے مدینہ اللہ دا پیارا ہے مدینہ اللہ دا پیارا ہے اللہ کو پیارا ہے مدینے دی فضا بھی مدینے دی ہوا بھی مدینے دی مٹی بھی مدینے دا پانی بھی اللہ اکبر ثنا خان خوبصورت نعت لکھیں دے آدھے جہان سارا تو پھر لباوے مدینے ورگی فضا جہان میرے نال رل دے پڑھو جہان سارا تو پھر لے پاوے مدینے ورگی فضا نہ مل سے پاوے عرب و عجم دے اندر ون مشرق و مغرب دے اندر یورپ دے اندر ون پاوے دبئی دے اندر ون پاوے ابو ظہبی دے اندر ون پاوے جتھاں دنیا دے اندر ون پھر مگر مدینے دے اندر جڑی آب و ہوائے جہان سارا تو پھر لباوے مدینے ورگی فضا نبی دے در دیا تینوں کتے دوسرا نہ مل سے جہان سارا حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آقا دی وصال تو بعد ملک شام تشریف گن گن آقا دی جدائی جو برداشت نہ تھی ملک شام دے اندر اے جن شام دے اندر پہنچن تے میرے کملے والے نبی نے زیارت فرمائیے آقا نے خواب دے اندر زیارت دا شر بخشیا فرمائے یار ایمیں ہوں یار ایمیں ہوں جو سدا ملکی چھوڑ گئی ہیں سدا شہر بھی چھوڑ گئی ہیں سدا مدینہ بھی چھوڑ گئی ہیں وہ یار کیوں رخ موڑ گئی ہیں حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ کو آقا نے فرمایا ہے بلال تو واپس کیوں نہیں بھی آندا تو واپس کیوں نہیں بھی آندا اجن جوان پہنچا یوں تھائیں کرتے وال سفاری دے وال تیاری فرمائیس وال سفر بدے سی وال وزا دے رہا وال واپسی دا ارادہ لوگ کھڑے پوچھ دین یار آیا بھی ہیں تے ویندہ بھی پہیں آگے کیا کر رہا ساد جو گندے میں صحیح ساد جو گندے اللہ کرے صحیح ساد گندے اللہ کرے صحیح صادقی دن صحیح ساد جو کی دے والجوان واپس رات دوی سفر ڈی دوی سفر آدھے متا دیر تھی ونجے اے سفر کرنے شام دے وچو جلے واپسی والمدینہ طیبہ پہنچن تے پتہ چلے اے حضرت بلال ستا اللہ اکبر عطا قبر النبی ستا نبی دے روزے دے ستا حضور دے روزے تے ستا حضور دی قبر مبارک تے اللہ اکبر جلے روزے انور تے اتے این یمرغ وجہہو وجلدہو وعینہو ورأسہو آقا دی قبر انور دے اتے جوان ملیندہ اکھاں پیا ملیندہ تے سر پیا ملیندہ سونیا مہربانی فرمائیے وے آقو جلے بلال ہیں تے پتہ چلے صحابہ کرام واپس آگن آتے حضرت بلال پتہ چلے رون کئی والین صحابہ کٹھے تھی گن مدینے دے گلیں دے اندر حضرت بلال دا تذکرہ پیا تھی دے حضرت بلال دا ذکر پیا تھی دے تے نماز دا ٹائم تھی گیا ہے صحابہ کرام پر میں بلال آج تا وہ آزان سناوے ہاں
جڑی آقا دی موجودگی دے اندر سنے نہ ہمیں حضرت بلال رضی اللہ تعالیٰ نو فرمائے کہنا میں نہیں دے سکتا وہ اذان وہ بلال سنا چاہ ابو بکر آکھن والا عمر آکھن والا عثمان علی المرتضی اللہ اکبر اے سارے آکھن والے حضرت بلال فرمائے میرے کلو برداشت نہیں تھی نا جلے اللہ اکبر سارے دی گال ٹالیے نے صحابہ کرام منتے حسنین کریمین کو کھینین حسنین کریمین امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آکھو انہاں دا آکھا کون ٹالے انہاں دا آکھا دا رب بھی نہ ٹالے انہاں دا آکھا دا جبریل بھی نہ ٹالے انہاں دا آکھا دا انہاں دا نانا مصطفیٰ اللہ اکبر حسنین کریمین آدھے دوہت ہاتھ امام حسن پکڑے بھی ہاتھ امام حسین پکڑے ہوئے چاچا تو بھی رس گئی ہیں نانا ابا بھی ٹر گیا ہے اماں بھی تشریف گن گئی ہے تو بھی رس گئی ہیں مدینہ چھوڑ گئی ہیں آپ رو دے فرمایا یار کیا کر رہا جنن یار نہ ملن محبوب جو نہ ملن کی میرا وہاں اللہ اکبر میرے کلوے برداشت نہیں سی سکیا چاچا مہربانی کر آجو آزان تا سنا حضرت بلال رو پن فرمایا بے کہیں دا آکھا کہنا مننا ہاں نہ دے سکتا ہم مگر شہزادے تو دا آکھا ڈال نہیں سکتا تو دا آکھا حضرت بلال اذان دی تیاری کی تھی اللہ اکبر اللہ اکبر اکو جلے بلال اذان دے رہا منبر رسول دے سامنے کھڑا تھی دے اذان پڑھ رہا ماجرہ ای جلے آپ اذان پڑھے نا آقا جلوہ گر ہونے آنا پڑھے منبر مسلح تے جلوہ گر ہونے نا حضرت بلال جلے اذان پڑھے فرماوے نا شہد ان محمد الرسول جلے اشہد ان محمد الرسول اللہ علا منہا چہرہ ودوہا تے نگاہ سامنے حضور دا دیدار کرنا اج اشہد ان محمد الرسول اللہ جلے پڑھے نے سرکار دا دیدار نہیں تھیا جوان بے ہوش تھی جدائی برداشت نہیں تھی سکی جنہ آقا دی بارگاہ دے اندر اے حاجی صاحب میں نے پنجلے واپس والسن پوچھا ہے جڑا ایک جہاڑا گزارے دا جہاڑے 8 جہاڑے گزارے ہوندہ دل نہیں کریں دا واپس آون دو پیو مائی بھول ویندے اولادی بھول ویندیے شہری بھول ویندے مالی بھول ویندے جائیدادی بھول ویندیے آدھے یار ساری زندگی بکی آئی تھئی مدینے گزارنے ماں کیوں جہان سارا تو پھر لے باوے مدینے ورگی فضا جہان سارا تو پھر لے باوے اے ہر مسلمان دے دل دے اندر تمنا ہے کریمہ کرم نوازی فرما چا ساری قسمتی ہری فرما چا اللہ سیاں ساکو بھی مدینہ نہیں غریب امیر وڈائے چھوٹائے ادنائے آلائے ہر بندہ یا تڑپ کی دی ودے یا آرزو تے یا حسرت آدھے سیامی اربانی فرما میں مرن کنو پہلے مدینہ ضرور دکھا میں مرن کنو پہلے مدینہ مرن کنو پہلے اے پھول کلیاں بھی ہیں ن سونے تے چن فلک دا بھی ڈھیر چن فلک دا آدھے اے پھول نہیں ڈاڑے سونے اے باغیچے ہی ڈاڑے سونے اے گلزاری سونے اے باغی سونے اے پھول کلیاں بھی ہیں ن سونے تے چن فلک دا بھی ڈھیر سونا تے چن فلک دا بھی ڈھیر سونا اے سارے سونے اکٹھے کر لے تو سارے سونے اچھالا ہو جائے تو سارے سونے اکٹھے کر لے تو سارے
مدینے دی طرف لئی ودیا دے تو سارے سونے اکٹھے کر لے تو سارے سونے اکٹھے کر لے نبی حضور ورگی ادا نہ مل سے تو سارے اکٹھے کر لے حضور ورگی ادا سے خدا جے توفیق دے وے بندے جڑا خوش تھیا بیٹا ہوئے اوہو علاوے سبحان اللہ خدا جے توفیق دے وے بندیا تو چھان سارا جہان جا خدا جے توفیق دے وے بندیا تو چھان سارا جہان جا کے ہزار کاری قرآن دے مل سے قرآن دے مل سے تے کاریے کر بلا نہ مل سے جہان سارا تو پھر لے پاوے مدینے ورگی حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ تو بعد عمر ثانی جنہ کو آکھا ویندے خلافت راشدہ جنہیں واسطے تسلیم کی ویندی ہے عمر بن عبدالعزیز آپ شام دے اندرین اللہ اکبر آپ نے ایک قاصد کو بھیجائے وہ ون یار مدینے ون تے میرے بارگاہ دے پیارے آقا دی بارگاہ میرے بھی سلام پیش جا کر آپ سپیشل ایک قاصد کو بھیجا فرمایا مدینے ون تے بارگاہ رسالت دے اندر میرے سلام پیش جا کری اج آپ سارے بھائی بشارت دے کول یہاں عرضی گھنتے ہیں بیٹھے میں یہ مدینے جو ویندے پہ وے اساں گناہگاراں دا ہی سلام پیش کرا ہے بارگاہ رسالت دے اندر ارے حاجیو تم حرم جا رہے ہو ارے حاجیو تم حرم جا رہے ہو میرا بھی ایک پیام عرض کرنا یہ سارے آجینہ کو اپنے اپنے پیغام اج دکھوا چھوڑو دے چھوڑو ارے حاجیو تم حرم جا رہے ہو میرا بھی ایک پیام ارے حاجیو تم حرم جا رہے ہو میرا سے پیام عرض کرنا ارے حاجیو آؤ شہنشاہ کا روضہ دیکھ لو روضہ تو کعبہ تو دیکھ چکے ہو اب کعبے کا کعبہ دیکھ لو حضرت عمر بن عبدالعزیز قاصد بھیجا فرمایا گنبد خضرات جلے بنجے ایویں ہاتھ باتے عرض کریں یا رسول اللہ اے عمر بھی تاکو سلام اللہ اکبر جلئی اس میں معتبر ہستیاں جلئی اس میں معتبر خلیفے یہ اس میں معتبر شخصیات جلے حضور دی بارگاہ عرضیاں پیش کریں میرے آقا علیہ السلام فرمایا منظار قبری جائے میری روزے دی زیارت کیتی ہے میری قبر دی زیارت کیتی ہے منظار قبری وجبت لہو شفاعتی فرمایا ہوں دی شفاعت میرے ہوتے لازم تھی گئی ہے من یموت من ارادا من یسرہ ایموت فی المدینہ فرمایا جے کوئی گال اچھی لگے جو مدینے چمر رہے پھالیا موتوں کو چاہیے مدینے چمر ہونے انا شفیعون فرمایا میں ہوں دی سفارش فرمیسا میں
نبی انہیں شفاعت کرے سا انہیں سفارش کرے سا آکو مدینہ طیبہ دنیا دے شہر ڈاڑے سونے پر مدینہ سارے کلو زیادہ سونا میرے ہوتا دوست طائف دے وچ میں گیوں اللہ سے دو دفعہ حاضری نصیب کیتی ہے طائف دے وچ میرا دوست ہے میں کو طائف گن گیا اگے آگ مدینہ تا ریٹھے ہی مکہ وی ریٹھے ہی تے کو او جہیں دکھاواں جتا نبی سیدہ بچپن گزرے جتا آقا دا بچپن گزرے جتا سرکار حضرت اماں حلیمہ رضی اللہ تعالی عنہ دے جھولے دے اندر گود دے اندر آپ ہی میں انگلی دا اشارہ فرمائے دے چاندر کہیں ملے ایڈے دے کہیں ملے ایڈے چاندر کو کھلونا پڑا حضرت عباس آپ دے چچا جلے کلمہ پڑھ کے دونے مسلمان تھی گے فتح مکہ تو بعد آپ چچا دی بار آپ دے چچا آپ دی بارگاہ چاز کرنے ہیں سہیں اے راز اے گال جڑی ہے نا دل دے اندر ہوں جہانے دی کھٹک دی ودی ہے میں توڑے کو پوچھ نہیں سکیا چھوٹے جی ہاوے میں ڈٹھوں ایویں جی میں انگل جو ہلین دے ہاوے چاند روڑا ہی ٹوڑتا ہاں جھولے دے اندر جیدے جو انگل ہلاؤ ہاں چاند روڑا ہی ٹوڑ وے دا اندھی کیا وجہ ہے آقا علیہ السلام فرمائے میرے چچا اللہ پاک نے میرے واسطے چاندر کھلونا بنا دیتے چاندر کھلونا بنا دیتے فرمائے چاندر میں کو دیکھتے کھل دا میں چاندر کو دیکھتے کھل دا اللہ اکبر چاند یہاڑے جو زیارت نہیں تھئی آپ بکریاں دے نال تشریف نہیں کھین گے چھوٹی جی عمر ہے بکریاں نال جو تشریف نہیں کھین گے میں کو پہاڑ دکھایا حاجی صاحب نے وہاں کہ اے پہاڑی اندے پچھلے پاسوں ہی میں سارے جنگل دے شیر تے بیڑیے اتھائی بکریاں چر دیا ہاں اماں حلیمہ دے بے پوتر بکریاں گھننا میں نہ کہیں کے ملے حضور بھی نال جلوہ گر تھی ویلا آپ بھی تشریف گھننا میں کئی جاڑے تھی کہ آقا علیہ السلام جو نہیں گئے بکریاں دے نال جنگل دے شیران صلاح کی تھی یارو کوئی یو سما مسودہ بڑھاؤ یو سما کوئی منصوبہ بڑھاؤ جو والآمن تشریف گھن آمن تی زیارت دا شرف ہوئی عطا فرمامن آگو جلے بکریاں گھن جنگل دے شیرہ نے بھئی کئی بکری نہیں چاہتی جڑی حضور دے نالی بکری ہے ہوں کو چاہ گی دین جڑی بکری آقا دے نام ہے ہوں کو چاہ گی چاہ دے ٹور گھن اما حلیمہ دے پتر بجتے بجتے آئین اما جان اور جڑی سارے بیرہ محمد صلی اللہ علیہ وسلم دی بکری ہے ہوں کو نہر چاہ گی ہوں کو شیر چاہ گی ہے بھیڑیا چاہ گی ہے اللہ اکبر جلے کریم آقا کو پتہ چلے عمر مبارک چھوٹی آف فرمائے میں خود وینا اما دیئے پترہ او جنگل دے شیرن او جنگل دے بھیڑین او جنگل دے نہرن تو نہ من کے تو گلے سے او تا کھا گیا سن اما اے انہاں کو بھی پتہ ہے میں کونا جنگل دے شیران کو بھی پتہ ہے میں کونا جلو میں کو دکھاؤ تا صحیح کتھو چاہتے نے آپ دی بھین ہاتھ پکڑتے نال شیمہ کھن گئی ہے جلے اون پہاڑ دے ہوتے گئی ہے اشارہ کیتے سی اتھاؤں کر شیر آئے آدھے بکری چاہ گئی ہے آپ نے اتھائیں کھڑتے آواز دیتی ہے یا ابالہار او جنگل دے شیرو خبردار تک پتہ کہنی ہے میں محمد دی بکری ہے کیوں چاہے وے آقا دائی ہو علامن ہاں جنگل دے شیران دا آمن ہاں آقا جنگل دے شیر بھی جاننن نہر بھی جاننن بھیڑیے بھی جاننن سارے جو نبی سہیں دا کرنا آپ صرف انسانہ دے نبی دا نہیں پانتے ہیں جانوران دے بھی آپ جانوران دے بھی نبی بانتے ہیں اٹھ دھاڑ اکلیاں دے روندہ آندے مالک وچو بھجدہ آندے آدھے ہٹ ونجو اے چھتا تھیا باولا تھیا ودے کٹ گھنسی چک پا گھنسی پٹ گھنسی ہٹ ونجو میرے آقا علیہ السلام سامنے اٹھی میں وسطی دے اندر بھجدہ مدینہ طیبہ دے اندر وہ آدھے سیاں ہٹ ونجو اے باولا تھیا ودے آپ فرمائے تے کو پتہ کہنی ایسی آنا تو نہیں بھی جان دائے اٹھی جان دے اٹھ جلے حضور دے قدمہ دے اندر ہے آتے ہی میں آپ دے پیرہ دے ہوتے سر چرکھس دے رو تے حال زار سنا آدھے یا رسول اللہ یہ میرا مالک تا ضرور ہے مگر سارا نہیں میں کو توپتے بنے دے میں کو گھار تھوڑا سٹیں دے میرے ہوتے وزن زیادہ لنے دے آقا علیہ السلام فرمایا وہ میرے صحابہ وہ میرے یارو جانوران دا بھی توڑے ہوتے حق کے جانوران دا بھی توڑے ہوتے اگر تسا انہاں کو رکھنے انہاں کو سنبھالنے دیکھ بھال بھی کتی کرو
وقت دا پانی پلاونا، وقت دا انہاں کو گھاس سٹنا، چھان دے بدنا۔ فرمایا اے بھی حق کے اللہ اکبر جنگل دا شیر جو ہے میرے آقا فرمایا میری بکری کے تھے ہاتھ بدے آز کرنن اللہ بولن دی توفیق دیتی ہے آدھے سونے آؤ تاری بکری کو نہ اسا کٹے سے نہ کھادے سے نہ ڈرائے سے نہ دھمکے سے آتے دیکھو دا صحیح اے درمیان دے اندر بکری گھا کڑی کھان دی اسا سارے کال دے پارا کھڑے رہنے کلو کیا سا پارے جڑا شیر چاہ گیا ون تے آواز دیتے آدھے خبردار تے بکری تو میلی آنکھی دی ٹھو ہے تو پتہ کہیں نہیں ہے کائنات دے والی دلاوے ہے میرے آقا فرمائے کیوں میں کو غم پوچھائے ہوئے تے دکھ پوچھائے ہوئے کیوں میری بکری چاہتے ہوئے میری اممہ کو تکلیف پہنچائے ہوئے آدم سونے بس معافی چلے ہو اے بہانہ بڑا ایسے تو دی زیارت دا کہیں جاڑے تھی کہ زیارت کیا نتا اساں کے بکری دا گھنانا آپ دی بکری دا گھنانا آسین آکو جنگل دے جانور بھی حضور دی زیارت کو ترس دیں جنگل دے جانور بھی حضور دی زیارت کو ترس دیں میرے دوستہ جائیں آقا دے زیارت کی تیئے یا آقا دے روزے دی زیارت کی تیئے وہ ساری کائنات وال بھول گئی وہ کائنات بھول گئی وہ کائنات دے اندر بھئی کئی شے نہیں انہیں تک دے نہیں پوندی کیوں میرے آقا علیہ السلام ارشاد فرمایا منظار قبری وجبت لہو شفاعتی فرمایا جائے میرے روزے دی زیارت کی تیئے ان دی شفاعت میرے ہوتے لازم تھی گئی ہے میں ان دی سفارش کرے سا میں ان دی شفاعت کرے سا حضرت بلال بن مزنی حضرت بلال رضی اللہ تعالی عنہ ایک صحابی ہے ایک حضرت بلال موزن حضرت بلال مزنی آپ فرمینن میں کہت سالی تھی گئی ہے بارش نہیں آئی فصل سکدی پئی ہے میں بکری کو جو ہاتھ رکھیں زبا جو کیتیں فرمائے بکری دے اندر گوشت کہنا ساریا ہڈیاں ساریا ہڈیاں آپ دی میں چیخ نکلیے تے منہ مدینے والے پاسے کرتے عرض کریں دے یا رسول اللہ یا حبیب اللہ سونیا جانوراں دا حال گوشت ہی مک گیا ہے ہڈیاں نے ہڈیاں رہ گئیں جانور بھی بک پہ مردین کریمہ کرم نوازی فرماؤ جا رحمت دی بارش عطا فرماؤ جا آقا کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا ہے روزہ رسول دے ہوتے حاضری دیتے سے روتے عرض کیتے سونیا مالی بکھا پیا مردے بالی بکھے پہ مردن کریمہ کرم نوازی فرماؤ ایویں روزہ رسول دے ہوتے ایویں نال بیٹھی ہے تے ایویں آنکھ لگ گئی ہے جلے آنکھ لگی آقا نے زیارت دا شر بخشے آپ فرمائے ون عمر پاک دی بارگاہ دی اندر سیدنا عمر فاروق کو ونیاک میں تے کو سیانا تے زیرت تے تانا چھوڑ دیا یا ہم تے کو کیا تھی گئی ہے حضرت بلال مزنی رضی اللہ تعالیٰ عنہ دوڑ لئیے آپ حضرت عمر فاروق دے کول گنوان تے دربار دے جلے دربان دے کول گنوان تے آکھے نیوان حضرت عمر فاروق کو آکھ رسول اللہ دا کاسے دایا کھڑی رسول اللہ دا کاسے دایا کھڑی حضرت عمر فاروق جلے پیغام پہنچے آپ اٹھی کھڑے رسول اللہ دا کاسے دایا حضور دا کاسے دایا کھڑی وہ رسول اللہ دا کاسے دایا کھڑی فرمائے جلدی کرو کھیننا وہ جلے آپ پہنچن حضرت بلال مزنی فرمائے مائی میں بکری زبا کیتے تے گوشت کہنا صرف ہڈیاں ہن میں روتے جلے حضور دی بارگاہ دے آتے عرضی پیش کیتے آقا فرمائے ون عمر کو آکھ میں تے کو زیرت تے دانا چھوڑا یا ہم تے کو کیا تھی گیا ہے حضرت عمر فاروق اتھائیں کن مجھے تھی تے بیگن آدن یارو میرے کو کوئی غلطی تھی گئی ہے اتھائیں بیتے اکرن جلے بارش کہنا آنڈی ہے اللہ دے نبی صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دعا منگ دے ہن اللہ بارش عطا فرما دینا آپ نے اعلان فرمایا مدینے دے لوگو ہونی میں کرو سارے احد پہاڑ علیہ پاسے میدان کٹھے تھی ونیو جلے سارے کٹھے تھی گن مدینے علیہ پاسے احد پہاڑ علیہ پاسے سارے میدان دے اندر کٹھے تھی گن حضرت عمر فاروق ہن ٹورتے گن حضرت علی المرتضی شر خدا دے درتے حضرت سیدنا حضرت امام حسن حضرت امام حسین آکو دوہائیں جوانا کو جنتی جوانا دا ہاتھ پکڑے نے حضرت علی المرتضی دا دامن پکڑے نے ایویں نال کھنین احد پہاڑ دے قریب آتے نماز استسقا پڑھیے نے تے نبی سہی دے ایڈو لال دی دامن پکڑ دے
عرض کی تیرے مولا تیرا نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دعا منگدا ہے تو بارشاہ عطا فرما دینا ہمیں اج میں نبی سے دی آل کو وسیلہ پیا بڑے نہیں کریمہ کرم فرما نبی سید آل کو وسیلہ پیا پیش کرے نہیں مہربانی فرما چاہ آگو حضرت عمر فاروق دا دعا منگڑ ہا آئے جو ہن بادل اتنی بارش تیئے اتنی بارش تیئے اتنی بارش تیئے صحابہ کرام فرمینے نو تھاؤں والجلے واپس والے ہیں تب کیا مرے لے آئے حضور دی بار کیا جلے بنجو نا سنگ نال ہی قبر سیدنا عمر فاروق سیدنا صدیق اکبر تے سامنے جنت البقی قبرستان ہے باب جبریل علیہ پاس جنت البقی خاتون جنت سیدت النساء فاطمہ زہرا رضی اللہ تعالی عنہ دا مزار مقدس بھی اتھائی سیدنا حضرت امام حسن دا مزار مقدس بھی اتھائی حضرت امام حسین رضی اللہ تعالی عنہ دا سر مبارک بھی اتھائی حضرت عثمان غنی دا مزار مقدس بھی اتھائی 10,000 صحابہ یا قبرہ میں اتھائی جلے کہیں کو مشکل پوے ہاں تے حضور دی بارگاہ جسارت نہ کریں ہاں نا کوئی گال منما من دی والخاتون جنت دے دروازے سیدہ طیبہ طاہرہ حضرت سیدہ فاطمہ زہرا دے دروازے دے حسنین کریمین دی امہ دے دروازے دے اے پتہ ہے جو لجپال نبی اپنی پیاری بچڑی دا آکھا کہنی ٹلے اپنی بچڑی دا آکھا کہنی ٹلے حضرت امام حسن حضرت امام حسین دی والدہ دا آکھا کہنی ٹلے دے اللہ اکبر خاتون جنت دی بارگاہ چھے آتے عرض کرنا میں ہونوی حاجی صاحب کو کیسان جلے ونجو میں خاتون جنت دی بارگاہ چھے حاضر تھی دے عرض کا کرا ہے اے حسنین کریمین دی اممہ بس اسا کو محبت دے تلے لالا دینا اسا غلام ہے آل نبی دے میں جا کھائے اسا خادم آل محمد دے ساڑی جند تے جان حسین سوڑنا چاندے وے محرم دا مہینہ جو ہے آل نبی دا ذکر نہ تھی وے او محفلی کہنی اسا خادم ہے آل محمد دے ساڑی جند تے جان حسین دیتے پتر بیرا سب راہ خدا کیتا لکھ احسان حسین یہ نہیں ہوا کیتا ہوگا وہ بولے احسان فرمائے نہیں کہنے اسا خادم ہے آل محمد دے ساری جند تے جان حسین دیتے پتر بھیرا سب راہ خدا کیتا لکھ احسان یاد ہے آج تک اسا سنیا کو وہ جڑا پڑھیا قرآن اسا سنی کفن تے لکھ ویسوں سادہ دین ایمان یہ نہیں ہو عقیدہ ہوئے وہ بولے لجپال نبی آقا علیہ السلام جو عشاء دی نماز پہ پڑھ دیں تے آپ سجدے دی حالت دے اندر ہیں حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آتے آپ دی پشت مبارک تے سوار تھی گئن آقا کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے آپ نے 3 دفعہ تسبیح پڑھیے آپ نے 5 دفعہ پڑھیے آپ نے 7 دفعہ پڑھیے 9 دفعہ پڑھیے 11 دفعہ پڑھیے 13 دفعہ پڑھیے آپ دا معمول ہے زیادہ تو زیادہ 13 دفعہ پڑھے نہ جلے 13 دفعہ پڑھ گی دینے آکو حضرت امام حسین حالی بھی بیٹھن تے تار لگی ہوئی ہے کنیکشن رب دے نال جڑیا ہویا ہے حدیث پاک دے الفاظ ہیں
فرمایا انت عبد ربک کانک ترا، تو اپنے رب دی عبادت میں کر جی میں تو رب کو دیکھدا بیٹھا ہوئے، میں عبادت کر تو رب کو، اگر کملی والا نبی نہ دیتا ہو تو کون دیتا ہو، اگر حضور نہ دیتے ہو تو کون دیتا ہو؟ انت عبد ربک کانک ترا، فرمایا میں عبادت کر رب دی جی میں تو رب کو دیکھدا بیٹھے۔ علی المرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ کو پوچھا گیا ایسے تو صحیح کدیں رب دا دیدار کیتا ہے؟ فرمایا جلے سجدے چ سر رکھے نا والدو جے واسطے ہوں ویلے اٹھے نا جے تی دیدار کرے، جلے دیدار کرے آپ سر سجدے چ رکھے نے تار جو لگی ہوئی ہے میرا مولا جے سجدہ لمبا کرے نا تا شریعت دی حد ٹوٹ دیے، یہ سر چینا دا امام حسین ڈیب چھوٹا جو ہے نکڑا جو ہے بال جو ہے ایک مرد ڈھیب ہو سے اللہ جبریل کو بھیجے ون میرے محبوب کو آگ میرا محبوبہ سجدہ لمبا فرما چھوڑو اے حسین جیتے خود نہ لاوے، سجدہ لمبا فرما چھوڑو اللہ سیاں شریعت جو ہے فرمایا شریعت ہی میں دیئے حسین ہی میرا ہے، دروازہ نبی پہ شریعت کھڑی رہی، دروازہ نبی پہ شریعت کھڑی رہی، دروازہ رسول پہ جنت کھڑی رہی، دروازہ بطول پہ جنت کھڑی رہی، دروازہ نبی پہ شریعت کھڑی رہی، سجدے میں تھے رسول تو کاندھوں پہ جب تلک بیٹھے رہے حسین عبادت کھڑی، سجدے میں تھے رسول تو کاندھوں پہ جب تلک بیٹھے رہے حسین عبادت، میرے آقا جب تک خود جلوہ گر نہیں تھے، میرے آقا حسین جب تک خود تلے نہیں لتھے اپنی مرضی دے نال آپ نے 10 پڑھین 15 پڑھین 20 پڑھین آپ نے 30 پڑھین 40 پڑھین 50 تسبیح آپ نے 60 پڑھین 70 پڑھین 72 پڑھ چھوڑے، 72 تسبیح پڑھی۔ ایک صحابی فرمائیں دے میں سر چاہتے ریٹھیں یارو کوئی حادثہ نہ پیش تھی گیا ہوئے، کوئی ماجرہ نہ پیش کیا گیا ہوئے، آقا دی روح نہ پرواز کر گئی ہوئے، آدھے میں سر چاہتے جو رٹھم کیا دے دا، آقا دا سر مبارک سجدے جے حسین پوشتے بیٹھے، حسین پوشتے بیٹھے آقا دا سر مبارک سجدے جے، اللہ اکبر، جلے آقا نے سلام پھیرے صحابہ کرام پوچھا یا رسول اللہ کیا نماز ود گئی ہے، سجدے لمبے کرن دا حکم آگئی ہے، میرے آقا کریم ارشاد فرمایا الحسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْن، فرمایا لوگوں سنو حسین میرے چوئے میں حسین من احب حسیناً فقد احبنی، فرمایا کہ حسین نال محبت کیتی ہے میں مصطفیٰ نال محبت کیتی ہے، من احبنی فقد احب اللہ، فرمایا جے میرے نال پیار کیتے ہوں اللہ نال محبت کیتی ہے، من احب اللہ ادخلہ اللہ الجنہ، جے اللہ نال محبت کیتی ہے اللہ کو جنت داخل، اللہ کو جنت داخل فرمے سے پتہ جو چلے، اے حضرت سیدہ طیبہ خاتون جنت فاطمہ زہرا سلام اللہ علیہ رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے اندر صحابہ کرام اے خاتون جنت آج پتہ ہے وے حسین پاک نے کیا کیتا ہے، فرمایا کیا کیتا ہے، آج تورے ابے مبارک دی پشت دے ہوتے سوار تھی گن، آپ نے سجدہ لمبا فرمایا ہے 72 تسبیح پڑھ چھوڑیے، حضرت امام حسین جو کر رہے ہیں خاتون جنت جو نظر فرمائیے میرا پترا میرے ابے کو تکلیف پہنچائیے وے، رو دیا دل میری اممہ تو روسنا تو روسنے سے میں
اج نانے جان نے میری خاطر 72 تسبیح پڑھی ہے، میں حسین کربلا دے اندر جے 72 گھڑ دے نہ دے اللہ اکبر۔ آپ فرمایا نانا جان نے میری خاطر سجدہ لمبا فرمائے نے، لیکن سر سجدے چوالتا چاہے نے، لیکن آپ فرمایا میں یوں سما سجدہ کرے سا اس نواسے پہ محمد مصطفیٰ کو ناز ہے، اس کی ہمت پہ علی شیر خدا کو ناز ہے۔ سجدے تو سب نے کیے پر اس کا نیا انداز ہے، اس نے وہ سجدہ کیا جس پر خود خدا کو ناز۔ آکو مسجد دے اندر سجدہ کرنا آسان ہے، گھر دے اندر سجدہ کرنا آسان ہے، بیت اللہ دے سائے تلے سجدے کرنا آسان ہے، نبی دے روزے تے بنتے سجدے کرنا آسان ہے، مگر 72 کوہان پیراواں دے لاشے جاتے 18 سال دے بچڑے قربان فرماتے، آکو اپنا سر بھی دے تے سجدے کرنا حسین۔ اے حکومت دی خاطر نہ ہے، دولت دی خاطر نہ ہے، آکو ساری دنیا دی دولت امام حسین دے جتیا تو قربان کر دیجئے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین ابن علی ہے، جنہا ایہو عقیدہ ہے وہ بولے۔ دارین کا سلطان حسین ابن علی ہے، ایک بولتا قرآن حسین شمر لائن بیادے زین العابدین روندہ نبی پٹدہ نبی آپ فرمایا میرے آلے پاس ہے وہ میرے کاکے میں تا امام عالی مقام دا ذکر بیٹھا کرے تو کو کیا پتہ کربلا ہے کیا دیا اللہ اکبر شمر لائن آدے امام زین العابدین کو روندہ نوی پٹدہ نوی آپ جواب دیتے فرمائے وے روے تو وہ پٹے تو وہ جڑا ہریا ہوئے یا مریا ہوئے جڑا ہریا ہوئے یا مریا ہوئے روے تو وہ جڑا ہریا ہوئے یا مریا ہوئے شمر لائنہ دیتے کو اجانی یقین کہے نہیں تھڑ کربلا دی سرزمین پہ ہے سر نیزے پہ ہے تے کو اجانی بابے دے مرن دا یقین نہیں آیا امام زین العابدین فرمایا او دنیا دا کتا جڑا مر ونگے او بولیں دا کہے نہیں ذرا توجہ دے کر میرا بابا سانگ دے قرآن دے دارین کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمہ کی پہچان حسین ابن علی تام جڑا ہے مولوی دی بریک ہوں دیئے میرا بیٹا محمد نوید ارشاد 2 مصرے نات دے پڑھ سی ان تو بعد والا پا ختم پڑھ دے ہیں محمد نوید ارشاد